صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہوندا ہے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ غور کرتے جانا، توجہ فرماتے جانا میرے محترم بھائیوں، جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم جناب نبوت کا دعویٰ کیتا ہے، فرمایا قولوا لا الہ الا اللہ۔ میرے جناب رشتہ داروں تے میرے جناب میرے جاننے والوں مکے والوں ارد گرد آن والوں اسلام قبول کر لو، اور اسلام قبول کیتا سب تو پہلے ماڑے لوگوں نے میرے محترم بھائیوں جدوں اسلام قبول کیتا ہے اے مکے دے چوکری جڑے نے، اے مکے دے بڑے تے وڈیرے لوگ جڑے نے، اے کی کہندے نے واقعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آندے اسلام قبول کر لو تے اے اگوں کی آندے نے کما آمن الناس قالوا انؤمن کما آمن السفہاء۔ اسی اس طرح ایمان لے کے آئیے جس طرح بے وقوف ایمان لے کے آئے، نعوذ باللہ مکے دے کافر نے آکھیا اسی ہنجی مان لے کے آئی جویں آپ بے وقوفی مان لے کے آئے معاذ اللہ استغفر اللہ۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب موجود نے، انہاں لوگاں نے نبی پاک دے اصحاب نو کیا ہے کما آمن الناس قالوا انؤمن کما آمن السفہاء۔ صلی اللہ علیہ وسلم جی اسی انجی ایمان لے کے آئیے جویں آپ بے وقوف ایمان لے کے آئے نے۔ فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم جی تسی نہیں بولنا، صدیق تسی بھی نہیں بولنا، عمر فاروق جی تسی بھی نہیں بولنا، عثمان غنی جی تسی بھی نہیں بولنا، مولا علی رضی اللہ تعالی عنہ تسی بھی نہیں بولنا۔ میرے نبی دے صحابہ خاموش نے، اللہ دا قرآن کی بیان فرما رہے ہیں، فرمایا الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون۔ اور فرمایا بے وقوفو، بے حیا ہو، میرے نبی دے صحابہ بے وقوف نہیں، بے وقوف اصل تسی ہو لیکن تانوں خبر نہیں، تانوں پتہ کوئی نہیں، اصل بے وقوف تے تسی ہو۔ میرے محترم بھائیو مکے دے کافراں نے میرے نبی دے صحابہ نو برا کیا ہے، سب تو پہلے میرے نبی دے صحابہ دا دفاع میرے اللہ نے کر دیتا ہے۔ اللہ اکبر، اللہ غور کرتے جانا، توجہ فرماتے جانا میرے محترم بھائیو، اللہ دا قرآن ہے میرے محترم بھائیو صحابہ دا دفاع کرتا ہے پیار۔ جڑا انسان صحابہ نو منتا ہے وہ انسان جنت اندر جائے گا، جڑا انسان صحابہ دا منکر ہے وہ قرآن دا منکر ہے، نبی دی شان دا منکر ہے، نبی دی اہل بیت دا منکر ہے، نبی دی حدیثاں دا منکر ہے۔ جڑا صحابہ دا منکر ہے میرے محترم بھائیو وہ دے جہنم وچ جان دے اندر کوئی شک نہیں، تے جڑا صحابہ دے نال محبت کردا ہے، صحابہ دے نال پیار کردا ہے، نبی دی اہل بیت نال پیار کردا ہے، وہ دے جنت تے جان وچ کوئی شک نہیں۔ یقین ہے، ایمان ہے نا، کیونکہ نبی دے صحابہ دی عزت، نبی دی اہل بیت دی عزت
میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، اسی صحابہ والے، نبی دی اہل بیت والے، اسی قرآن والے، اسی حدیث والے، اور جب تک زندہ رہاں گے میرے محترم بھائیو اہل آل رسول دا دفاع کرتا رہاں گے، جنی دیر تک اجے جان جان رہے گی صحابہ دا دفاع کرتے رہاں گے، جنی دیر تک جناب جان رہے گی صدیق اکبر دی صداقت بیان کی جائے گی، عمر دی عدالت بیان کی جائے گی، عثمان غنی دی سخاوت بیان کی جائے گی، مولا علی رضی اللہ تعالی عنہ دی شجاعت بیان کی جائے گی، مولا حسن و حسین کریمین دا صبر بیان کیتا جائے گا میرے محترم بھائیو، کیونکہ ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے کہ جڑا انسان صحابہ دا دفاع کرتا ہے وہ اللہ دے احکام تے چلتا ہے، وہ اللہ دے دین تے چلتا ہے، وہ ایک پکا ایماندار ہے۔ الا انہم هم السفہاء ولکن لا یعلمون، فرمایا محبوب سنیا انہاں نوں خبر دے دیو، انہاں نوں اعلان کر دیو، اصل بیوقوف تسی ہو جڑے میرے نبی دے صحابہ دا جناب انہاں دی گستاخی کر دیو، انہاں تے تبرہ کر دیو۔ فرمایا محبوب صلی اللہ علیہ وسلم جی انہاں نوں اعلان کر دیو، خبر دے دیو میرے نبی دے صحابہ تے جنتی نے، تسی اصل بیوقوف ہو۔ ایک اللہ والا کی کہندا ہے میرے محترم بھائیو صحابہ دا دفاع کرنا ہے، جنی دیر تک جان رہے گی صحابہ دا دفاع انشاءاللہ ہوندا رہے گا۔ ایک اللہ والا کی کہندا ہے جناب صحابہ کی عظمت سناون ثوابے، صحابہ دی عظمت سناون ثوابے، غلام صحابہ صداون ثوابے، تے محمد دے یاراں دی جتیاں دے تھلے، محمد دے یاراں دی جتیاں دے تھلے، اکھاں تے پلکاں بچھاون ثوابے، اور شریعت دے اندر نہیں چپ درودا، اور شریعت دے اندر نہیں چپ درودا، صحابہ دے نعرے لگاون ثوابے، اہل بیت دے نعرے لگاون ثوابے۔ میں نا جڑا بڑا صحابہ دا منکر ہے نا اور صحابہ دا انکار کر کے اہل بیت دا جھنڈا سینے تے لاتا اصل وہ اہل بیت دا منکر ہے۔ میرے محترم بھائیو شان قرآن اندروں حدیث اندروں اور میرے نبی تے صحابہ تو اہل بیت دی شان بیان ہوتی ہے، تے جڑا قرآن دا منکر حدیث دا منکر اور صحابہ دا منکر دے وہ جھوٹا جناب بڑیا پھرتا ہے اہل بیت دا محب، میں نہیں بندہ ہوں اہل بیت دا محب۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ میرے محترم بھائیو میرے نبی دا صحابہ دا دفاع اللہ نے کیتا ہے، اور اج اسی ایمان لے کے آواں گے اس وقت جڑے لوگ ایمان لے کے آندے سن، فرمایا ایمان کیویں لے کے آنا ہے؟ اللہ قرآن پاک اندر فرماندے نے، فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم جی
ایمان انج لے کے انائے انہاں مسلمان ہون والے انہوں دس دے ہو ایمان انج لے کے انائے جویں میرے نبی دے صحابہ ایمان لے کے آئے نے ایمان کیویں لے کے انائے جویں صدیق اکبر ایمان لے کے آئے نے ایمان کیویں لے کے انائے جویں عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایمان لے کے آئے نے ایمان کیویں لے کے انائے جویں عثمان غنی رضی اللہ تعالی عنہ ایمان لے کے آئے نے ایمان کیویں لے کے انائے جویں مولا علی رضی اللہ تعالی عنہ ایمان لے کے آئے نے ایمان کیویں لے کے انائے جویں طلحہ زبیر ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ ایمان لے کے آئے نے یہ دلیل کی ہے اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے فرمایا فَإِنَّ آمِنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ آج جناب نبی دے صحابہ تے تبرہ کر کے اسی گولڈ میڈل جناب اپنے سینے تے سجائے لیکن کہ اسی مسلمان میرے محترم بھائیوں غور کرتے جانا توجہ فرماتے جانا اللہ دا قرآن میرے محترم بھائیوں قرآن پاک کے اندر اللہ نے صحابہ دے ایمان دی گواہی دی ہے کہ بدر والے دا تذکرہ اللہ کی میں فرما دینے فرمایا وَلَقَدْ عَفَا واللہ ذو فضل علی المؤمنین کہ خندق والے نے ایمان دی گواہی اللہ اپنے قرآن اندر بیان فرما دینے فرمایا هنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا کہ جناب فتح مکے والے جڑے مومن نے اصحاب نے انہاں دا تذکرہ قرآن پاک اندر اللہ بیان فرما دینے فرمایا فتحنا لك فتحا مبینا انا فتحنا لك فتحا مبینا لیغفر لك اللہ ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته کہ صلح حدیبیہ دے مسلمان جڑے نے ایمان والیاں دی گواہی اللہ اپنے قرآن پاک اندر بیان فرما دے فرمایا لقد رضی فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا کہ حنین دے ایمان والے جڑے نے جڑے حنین دے موقع والے نے حنین دے جناب لڑائی والے نے انہاں دے ایمان دی گواہی اللہ اپنے قرآن اندر بیان فرماتے نے فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ فِي مَوَاطِنَ كَثِيرَةٍ وَيَوْمَ حُنَيْنٍ کہ میرے محترم بھائیو حجۃ الوداع والے مومن جڑے نے اللہ انہاں دا تذکرہ قرآن پاک اندر بیان فرماتے نے انہاں دے ایمان دی گواہی اللہ قرآن پاک اندر بیان فرماتے نے فرمایا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا ادھر میرے نبی دے تین صحابہ دا تذکرہ انہاں دے ایمان دی گواہی اللہ اپنے قرآن اندر بیان فرما دینے وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ کہ جناب خولا رضی اللہ تعالی عنہ دے ایمان دی گواہی اللہ اپنے قرآن اندر بیان فرما دینے فرمایا بسم اللہ الرحمن الرحیم قد سمع اللہ
في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. کتے جناب عبداللہ بن مکتوم رضی اللہ تعالی عنہ انہاں نے ایمان دی گواہی اللہ اپنے قرآن پاک اندر ادا فرما دینے فرمایا ابسمت بلا انجاب الامہ وما یدریک لعلہ یدکا. کتے بدر والے کتے احد والے کتنے جناب ہجرت کرن والے سارے صحابہ دا تذکرہ اللہ قرآن اندر کی بیان فرما رہے ہیں. فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. کتے جناب میرے نبی دی ازواج دے ایمان دی گواہی اللہ تعالیٰ اپنے قرآن پاک اندر بیان فرما رہے ہیں. فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم. میرے محترم بھائیو قرآن پڑھنا پیا تواڈے سامنے جڑا قرآن پڑھدا ہے میرے نبی دی بیویاں تے انگلیاں نہیں اٹھاندا. جڑا قرآن پڑھدا ہے قرآن تے ایمان لے کے آندا ہے میرے نبی دی بیوی ماں دی عائشہ رضی اللہ تعالی عنہا تے انگلی نہیں اٹھاندا. جڑا انسان جڑا بندہ میرے محترم بھائیو جناب عائشہ رضی اللہ تعالی عنہا تے انگلی اٹھاندا ہے وہ بندہ اہل بیت دا بھی انکاری ہے قرآن دا بھی انکاری ہے حدیث دا بھی انکاری ہے تے میرے نبی دے اصحاب دا بھی انکاری ہے. فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم. کتے میرے نبی دی اہل بیت دے ایمان دی گواہی اللہ اپنے قرآن پاک اندر بیان فرماندے نے. فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. کتے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ایمان دی گواہی اللہ قرآن پاک اندر بیان فرماندے نے پے. اللہ محمد صلی اللہ علیہ وسلم دے یاراں دا تذکرہ قرآن اندر بیان فرماندے نے پے. فرمایا کتے جناب ابو بکر صدیق دے بارے فرمایا محمد الرسول اللہ والذین معہ. کتے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے ایمان دی گواہی قرآن پاک اندر جناب فرمایا اشداء علی الکفار. کتے جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے ایمان دی گواہی قرآن پاک اندر فرمایا رحماء بینہم. کتے جناب مولا علی رضی اللہ تعالی عنہ دے ایمان دی گواہی قرآن پاک اندر فرمایا تراہم رکعا سجدا. کتے میرے نبی دے سارے صحابہ دے ایمان دی گواہی اللہ دا قرآن بیان فرماتا ہے. فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا. میرے محترم بھائیو تسی دل لال جڑے میرے نبی دے صحابہ دے منکر نے میرے نبی دی بیویاں دے منکر نے میرے نبی دی بیٹیاں دے منکر نے میرے نبی دے ابو بکر صدیق دے تبرہ کردے نے میرے نبی دے عمر فاروق دے تبرہ کردے نے انہاں نوں پورا کہندے نے میں کہنا میرے محترم بھائیو یہ بندہ مر جائے گا لیکن ان نبی دے صحابہ دی شان قرآن اندروں نہیں کر سکے گا. جڑا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے جناب منکر نے جنہ مرضی دل لا لین میرے محترم بھائیو انہاں دی شان نہ اندروں کٹی جا سکتی ہے نہ حدیث اندروں کٹی جا سکتی ہے. کتے جناب ابو بکر صدیق دے متعلق اللہ دا قرآن کی بیان فرما رہے ہیں. فرمایا اخرجہ الذین کفروا ثانی اثنین
اللہ معنا، فرمایا جڑا پوجا دے نال سی جدا نام ابو بکر صدیق ہے، مکے دے کافر میرے نبی دے صحابہ نو برا کہن والے تے میرے اللہ سب تو پہلے نبی دے صحابہ دا دفاع کرنے والے نبی پاک صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں محبوبہ کافر سر تے کھڑا ہے، کافر سر تے کھڑا ہے، اگر پیروں وال ویکھے محبوبہ ساڈے تے نظراں پہ جان گیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تحزن ان اللہ معنا، میرے صدیق پریشان نہ ہو، ساڈا اللہ ساڈے نال ہے، او ساڈا اللہ ساڈے نال ہے۔ اج بھاری بھاویں جنہ مرضی جناب چون پنجاب بندیاں دے وچ بیٹھ کے جنہ مرضی صحابہ نوں برا بھلا کہو، میرے محترم بھائیو دنیا اندر بھی ذلیل تے آخرت اندر تے پھر اے جڑے میرے نبی دے صحابہ دے گستاخ نے ذلیل ہون گے۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، ٹائم تھوڑا ہے، میں چند باتوں میرے محترم بھائیو کرنا چاہنا گا۔ سب تو پہلے اللہ نے دفاع کیتا ہے، فرمایا ان اللہ یدافع عن الذین آمنوا ان اللہ لا یحب کل خوان کفور، فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ انہاں دا دفاع کرتا ہے جڑے میرے نبی تے ایمان لے کے آتے ہیں۔ میرے نبی تے ایمان کون لے کے آتے ہیں؟ صحابہ ایمان لے کے آتے ہیں۔ چھوٹی بھگوان کو جناب کو یا انڈیا دے گورے جڑے سن وہ نہیں سن اس وقت اتنے میرے نبی دے صحابہ ہی سن۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں میرے صحابہ کو برا بلا نہ کیا جے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے قرآن میں تھوڑے سامنے پڑھیا نا، اللہ دی گناہ ویڈیو ساڈی ریکارڈ ہوندی ہے کہ قرآن دی میں چنگیاں بھلیاں تھوڑے سامنے بیان کیتے جناب بہت والے جڑے نے انہاں دے ایمان دی گواہی، کتے بدر والے جڑے نے انہاں دے ایمان دی گواہی، کتے نبی دی بیویاں جڑیاں نے انہاں دی ایمان دی گواہی، کتے مہاجرہ دی ایمان دی گواہی، کتے صدیق اکبر انہاں دی ایمان دی گواہی، یہ ساری تھوڑے سامنے قرآن دی آیتاں پڑھیاں۔ ہن حدیث دے اندر نبی پاک نے میرے صحابہ دا دفاع کیویں کیتا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح البخاری کی روایت ہے، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محترم بھائیو میرے نبی دے صحابہ کو نے جڑے اپنی بیویاں نو چھڑ کے، اپنی بہناں نو چھڑ کے، اپنے بچیاں نو چھڑ کے، اپنی جائیداد نو چھڑ کے میرے نبی دے پیچھے لگ گئے نے، مارا کھاندے رہے نے، لیکن نبی پاک نو چھڈیا نہیں ہے۔ میرے محترم بھائیو اج اس دور دے اندر ایک کلے زمین دے مگر خاندان دے خاندان قتل ہو جاندے نے، لیکن میرے محترم بھائیو میرے نبی دے صحابہ نے سب کچھ چھڈ کے میرے نبی دے کول آ گئے نے۔ سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ یہ جناب اسلام کو قبول کیتا ہے، اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے، مال بھی کھولیا ہے، بیوی بھی کھولی ہے، بچے بھی کھولے نے، جناب لباس جڑا زیب تن کیندا ہے وہ بھی کھولیا ہے۔ تے سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ کہ جناب مدینہ دی طرف جا رہے ہیں، جدوں مدینے دے اندر گئے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا ہے کہ اے کیڑا بندہ عبد الرحمن بن عوف ٹاٹ دے لباس دے اندر ہے، بڑی جناب حالت جڑی ہے خراب ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبد الرحمن خیریاں میں کی گل ہے، کپڑے بھی تیرے بدن تے کوئی نہیں، ٹاٹ کا لباس تو پہنیا ہوا ہے۔ سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں محبوبہ تواڈے نال پیار کیتا ہے، تواڈا کلمہ پڑھیا ہے، خاندان نے بچے کھولے نے، بیوی کھولی ہے، مال کھولیا ہے، محبوبہ سب کچھ لٹا کے آ گیا ماں،
نبی پاک صلی اللہ علیہ وسلم کی آنکھوں وچوں آنسو آ گئے نے، فرمایا عبد الرحمن، اے او عبد الرحمن میرے محترم بھائیو پرفیومان لگاندے نے، جناب مکے دیاں گلیاں اندروں لگدے نے تے لوگ جناب انہاں دیاں خوشبوواں تو بڑا متاثر ہوندے نے، لیکن جدوں اسلام کو قبول کیتا ہے ایک ٹاٹ دا لباس پہنے آیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھے نے، آقا دی اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبد الرحمن کوئی گل نہیں، جے ایمان لے کے آ گیا ہے پھر سمجھ سب کچھ لے کے آ گیا ہے۔ میرے محترم بھائیو میرے نبی دے صحابہ نے سب میرے پیغمبر تے لٹا دیتا ہے، ایک اللہ والا کی کہتا ہے جڑے نیڑے آ بیٹھے دلوں لا بیٹھے، جڑے نیڑے آ بیٹھے دلوں لا بیٹھے، وہ چھٹ کے حبش تے روم تے فارس کلی سونے دے نال لا بیٹھے، تے چھری پھیرے محبتاں ساریاں دے سونے نبی تو او فدا بیٹھے، چھری پھیرے ساریاں تے سنے نبی تو ہو فدا بیٹھے، اے انہاں ہور کی لینا خدا کولو، اے انہاں ہور کی لینا اللہ کولو، جڑے لب حبیب خدا حبیب خدا بیٹھے۔ صرف 5 منٹ ٹائم ہو گیا، صرف 5 منٹ جی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک اندر میرے نبی نے صحابہ دے متعلق کی فرمایا ہے، صحیح البخاری کی روایت میں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تسبوا اصحابی، فرمایا میرے نبی دے صحابہ نو برا نہ کیا جے، میرے نبی دے صحابہ نو گالیاں نہ دیا جے، کیوں فرمایا فلو ان احدکم انفق مثل احد ذهبا ما بلغ مد احدهم ولا نصفه، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے ہیں کیونکہ میرے نبی دے صحابہ دی شان ہے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے اندروں کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا صدقہ کرے تے میرے نبی دے صحابہ ایک بک جڑی ہے اللہ دے راستے تے صدقہ کرن تے وہ میرے نبی دے صحابہ دے صدقے دے برابر نہیں پہنچ سکدا۔ احد پہاڑ یہ تواڈے کول ہوے سونے دا تسی خرچ کرو، لیکن میرے نبی دے صحابہ نے ایک مٹھ جڑی ہے نا بھر کے ایک مٹھ او اللہ دے راستے تے صدقہ کیتی ہے، تواڈا احد پہاڑ جڑا ہے میرے نبی دی ایک مٹھ صدقے دے برابر بھی پہنچ سکدا نہیں پہنچ سکدا۔ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من سبا اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ میرے محترم بھائیو سلسلہ صحیحہ کے اندر روایت موجود ہے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ میرے نبی دے صحابہ نو برا کہندا ہے اس بندے تے اللہ دی لعنت ہے، اللہ دے فرشتیاں دی لعنت ہے، سارے لعنت کرن والے بندیاں دی اس بندے تے لعنت ہے۔ فرمایا جڑا بندہ میرے نبی دے صحابہ نو برا
برا کیتا وہ اللہ دی بھی لعنت اللہ دے فرشتیاں دی بھی لعنت تے جڑے لوگ لعنت کرتے ہیں انہاں سارے لوگاں دی بھی اس بندے تے لعنت ہے جڑا میرے نبی دے صحابہ نو برا کیتا ہے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم جناب نبی دے صحابہ دا دفاع کرتے ہیں میں نا گل سنا سیدنا سلطان شاہ ندوی صاحب سرگودے والے انہاں اپنی کتاب طبقات اہل حدیث صفحہ 226 دے اندر انہاں ایک گل نوٹ کیتی ہے تے بالکل شاہ صاحب کی ذکر نے فوت نہیں ہوئے تے حوالے دا ذمہ دار شاہ صاحب آندے نے کہ ساڈے گھر دے اندر میرا حقیقی ماموں جڑا نا حقیقی ماموں وہ فوت ہویا تے جدوں فوت مر رہا سی نا فوت ہو رہا سی تے او دے منہ دے اندروں کتے دی آواز آندی کتے جی میں کتا بھونکدا ہے نا اوویں آواز آندی ہے سردار شاہ نقوی صاحب آندے نے کیونکہ میرا جڑا حقیقی ماموں سی وہ نبی دے صحابہ دی گستاخی کردا سی جدوں گھر اندر کتا داخل ہوندا تے آندا اے ابو بکر عمر آ کے نماز پڑھا اینی گستاخی کرن وال تے سردار شاہ نقوی صاحب نے جدوں مریا تے جناب مرن لگیا کتے دی آواز منہ دے اندروں نکلدی ہے میرے محترم بھائی حضرت ابو بکر دے ایمان تے انگلی اٹھان والے ہو حضرت عمر دے ایمان تے انگلی اٹھان والے ہو ڈر جاؤ اس وقت تو جدوں تسی تہاڈی جان نکل رہی ہوئے اور تہاڈی حالت اس طرح دی بن جائے شاہ صاحب آندے نے نالے کتے دی آواز نکلدی ہے بھائی اور نالے میرے مامے دی شکل جڑی ہے وہ دنیا تے خراب ہو گئی رنگ چینج ہو گیا شکل بگڑ گئی اور شاہ صاحب نے کوئی گل سنائی شاہ صاحب نے مینوں کوئی بندہ جاندا کوئی نہیں سنا گل تمہیں قرآن حدیث کی گل نہیں لیکن تمہیں سمجھا رہا ہاں یہ گل سمجھنے والی شاہ صاحب نے مینوں کوئی بندہ جانتا نہیں سی پنڈ چوں یا دوجے پنڈ چ کوئی بندہ نہیں سی جانتا شاہ صاحب نے میرا جڑا نانا سکا نانا جڑا شیعہ سی فوت ہو گیا شیعہ یا بریلوی نے دیوبندی اسی کوئی نہیں ہے کہ فلانا طبقہ ہے یا فلانا طبقہ ہے اسی انہاں بندیاں دی گل کرنے ہیں جڑے بندے صحابہ تے تبرہ کرتے وہ پاویں جیڑا بھی ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ تے شاہ صاحب نے کہ میرا جڑا نانا ہے نا نانا وہ فوت ہو گیا تے مینوں آندے نے چلو بھائی نانا فوت ہو گیا تے جنازے تے جانا شاہ صاحب نے ہاں جانا ہے تے گھر دے مینوں آکھن لگے کہ بھائی شاہ صاحب تسی بھی جنازے تے جانا تے شاہ صاحب نے کیوں نہیں میں بھی جنازے تے جانا بھی کیوں میں نہیں جا سکدا آندے نے میں جدوں گیا سارے میرے والے ویکھن لگ پئے کہ بھائی شاہ صاحب بھی آئے نے جنازہ پڑھن واسطے تے جدوں جنازہ پڑھن واسطے سبا کھڑیاں ہو گئیاں تے مینوں آندے نے تہاڈا نانا سی تے تسی جنازہ پڑھاؤ تے میں کہیا میں نہیں پڑھانا پہلے تسی پڑھاؤ تے انہاں آکھیا نہیں تسی پہلو پڑھاؤ نہیں تسی پہلو پڑھاؤ شاہ صاحب نے میں کھڑا ہویا سب تو پہلے جڑی میں گل کیتی میں کہ گل سن لو میں اس بندے دا جنازہ نہیں پڑھنا میں چھوٹا جہا سا میں ادھر کچھ کر نہیں سکتا میں اس اپنے نانے کی زبان اندروں ابو بکر صدیق اور سیدنا عمر فاروق دی جناب انہاں دے بارے گالیاں سنیاں نے میں اس بندے دا جنازہ نہیں پڑھ سکتا چاہے میرا نانا کیوں نہیں شاہ صاحب نے میں جنازہ چھڑ کے آ گیا ہاں راتوں رات اللہ نے مجھے اتنی عزت دیتی ہے کہ میری ان سوچ بھی نہیں جنہیں پتہ نے مجھے عزت عطا کر دی میرے محترم بھائیو اصحاب دی محبت اصحاب دی غیرت دل اندر پیدا کیجیے میں یہ نہیں کہتا فلانے فرقے نال لڑائی کرو فلانے نال اینج کرو پچھلے جمعے میں گفتگو کیتی ہے تے جناب نتیجہ تے لو جی آپ جی تسی بڑیاں گلاں چپ چپ کے کرتے ہو چپ چپ کے اللہ دے فضل و کرم دے نال ساڈا کام انتشار بنانا نہیں کوئی فتنہ برباد کرنا نہیں لیکن میرے محترم بھائیو ساڈا انہاں لوگاں واسطے پیغام ہے جڑے میرے نبی تے صحابہ نو برا بھلا کیتے اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو عمل کرنے کی توفیق عطا فرمائے اور سیدنا عبداللہ بن ام مکتوم کون نے صحابی رسول تے پیٹ دا جڑے چودھری سن نا مکے دے چودھری انہاں آکھیا بھی اللہ دے نبی جی اسی جڑا نا ساڈا دل کردا اسی تواڈے کول دین سکھے لیکن اے جڑا ماڑے ماڑے بندے نا یہ تسی کولوں اٹھا لو تے پھر اسی تواڈے کول بوانے تے نبی پاک حریص سن انہاں دا دل سی کہ ساری مسلمان ہو جان جہنم تو بچ جان تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کہا ٹھیک ہے بھائی میں تمہیں علیحدہ ٹائم دے دینا علیحدہ وکرا ٹائم چودھریاں وکرا ٹائم دینا کئی چودھری ہوتے نا جناب انہاں دا دل ہوندا کہ ہر کام جڑا نا ساڈا وکرا ہوئے اسی آ ماڑے بنیاں نال ٹیچ نہ ہو گیا
تے مکے دے جڑے کافر سن انہاں آکھیا اللہ دے نبی اسی وکھرا تھوڑا پڑھنا چاہتے ہیں پڑھتے ہیں پہ اچانک سیدنا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ نمودار ہوئے نے یہ جڑا ٹولا بیٹھا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولے جڑے بندے بیٹھے سن مکے دے تے یہ جدوں داخل ہوئے نا حضرت عبداللہ بن ام مکتوم تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زبان چ کچھ نہیں آکھیا زبان چوں کچھ نہیں آکھیا گل کوئی نہیں کیتی بس نہ متھے تے جڑا نا تھوڑی جی کروڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آ گئی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں سوچیا کہ جے ام مکتوم جڑا عبداللہ بن ام مکتوم جے نہ ہی ہوندا ہونا تے آ جڑے چودھری نے چلو کوئی پتہ تانوں چودھری جے پٹھے کام نال ٹور پے تے پھر وہ پٹھا کام بھی بڑا جناب وی آئی پی طریقے نال کردے تے جے چنگے پاسے چودھری ٹور پے نا تے چنگا کام جڑا نا اونوں بھی جناب اودی بڑی پروٹوکول نال کردے نے دعا کرو اللہ سارے چودھریاں جڑے کھاندے پیندے نے جڑے ماڑے نے اللہ سارے دین والے پاسے محنت کرن تے توفیق عطا فرما نبی پاک نے مدھے تے تروڑی پائی گل کوئی نہیں کیتی نہ نبی دے صحابہ دی گل ہے نہ کوئی عام ساڈے لوکاں دی گل ہے نبی پاک دی گل کرنا پیا دلیل نہ گل کرنا پیا اللہ نے آسمان کو قرآن نازل کر دیتا فرمایا عبس وتولى ان جاءه الاعمى وما يدريك لعله يزكى فرمایا محمد صلی اللہ علیہ وسلم کہ نہ چوریاں اٹھاؤ انہاں بجاؤ اے عبداللہ بن ام مکتوم دی جُتی دے برابر بھی نہیں ہے چوتری جڑے نے جناب بنے بیٹھے اور جناب آندے نے سانوں بکرا ٹائم دیو جنہیں اسلام کو قبول کرنا کرے جنہیں نہیں کرنا نہ کرے عبداللہ بن ام فرمایا میرے نبی کے صحابہ نے تسی جناب مطلب تے تروڑی پا لی محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم بھائیو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کے متعلق قرآن آندا ہے تے جڑے اج دے اسی جڑے لوگ ہیں نبی دے صحابہ تے تبرع کر کے گل کریے تے ساڈا کی حال ہوئے گا اللہ پاک کو دعا ہے اللہ پاک سانوں صحیح معنی دے اندر اصحاب دے نال نبی دی آل دے نال اہل بیت دے نال اللہ پاک سانوں پیار کرن دی توفیق عطا فرمائے اللہ سانوں قرآن دے نال اٹیچ ہون دی توفیق میرے محترم بھائیو دعا کریا کرو اللہ سانوں قرآن دے نال اٹیچ ہون دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین